امیہ ابن خلف بدر پہنچ گیا تے نسی جاوے نسی جاوے نسی جاوے. حضرت بلال دی نگاہ پہ گئی, فرمایا نہ جاؤ امیہ ہلاک بلال. فرمایا جا جو امیہ بچا تے پھر بلال نہیں بچا. نپو اینو نپیا کہ نہیں. صحابہ انہوں کڈیا. صحابہ کہندے انج آواز کڈدا سی جویں ہن وڈی عید تے بیل نہیں ڈاندے تے بڑ بڑ باں کر دین بیل. صحابہ کہندے امیہ ایویں آوازاں کڈدا سی اس دن جناب, ڈکراندا سی بیلاں دی طرح. تو میرے آقا نے فرمایا والمرء بالجبن لا ينجو من القدر. فرمایا جتنا بھی کوئی بزدلی اختیار کرے گا نا تو تقدیر سے نہیں بچ سکتا. جی 50,000 دا لشکر, 50,000 دا میدان خندق کی لشکر, 50,000. صحابہ پیٹوں تے پتھر بدے ہوئے, رسول اللہ نے 2 بدے ہوئے, ٹھنڈی ہوا چل رہی, کھان واسطے روٹی بھی کوئی نہیں. اس دوران عیینہ بن حصن نو حضور نے بلایا, مذاکرات کرن آیا ہو. تے رسول اللہ نے فرمایا کہ بات اے وے کہ تسی 50,000 دا لشکر لے آئے ہو, پورے مدینہ پاک دا تسی محاصرہ کر لیا, پورا کفر اکٹھا کر کے لے آئے ہو. اے اگر تسی محاصرہ چک لاؤ تو یہ کی قیمت تسی لینی؟ انہاں کہا جی سانو تیسرا حصہ مدینہ پاک دیاں کھجوراں دے دیو, جتنی آمدنی ہوئے گی تے اسی محاصرہ چک لیندے 50,000 دا لشکر اسی واپس لے جاندے. حضور نے فرمایا ٹھیک ہے. حضور نے قلم کاغذ منگایا تو حضور نے فرمایا معاہدہ لکھو بھائی. جب معاہدہ لکھیا گیا تو اتنی دیر حضرت اسید بن عزیر آ گئے, اتنی دیر حضرت سعد بن معاذ آ گئے. تیر تے آپ نو بعد لگیا نا, حضرت سعد بن معاذ بھی آ گئے. اسید بن عزیر تے آندے نال ہی ویکھیا تے بڑا جناب چڑھا ہو کے بیٹھیا حضور دے سامنے, لتاں لمیاں کر کے بیٹھیا. فرمایا انہوں پتہ ہی نہیں ساڈے آقا مولا دے سامنے بیٹھنا کیویں پیندا. آندے ہی نہ آپ نے آ ویکھا نہ تا ویکھیا, آندے نال ہی فرمایا یا انل اجرس اتمد رجلک بین یدی رسول اللہ فواللہ لولا مجلس رسول اللہ لانفست جنبک بهذا الرمح. فرمایا اے بندرا, ہم میرے بارے میں کہتے تھے یہ بغیرت کہتا ہے گستاخ رسول کو. اب ذات کا مسئلہ آیا تو اسمبلیوں کے اندر کہتا ہے یہ بوڑھا بغیرت ہے. میں کہا ذات کے لیے تم ہمیں سبق دیتے تھے نا, بندے کو تحمل ہونا چاہیے. ہمارے جذبات تو حضور کے لیے تھے. سارے وہی بولی بول رہے ہیں, کئی اپنے جناب کئی کتے کہہ رہے ہیں دوسرے نو, صرف اپنی ذات کی وجہ تو کہ میرے بندے کے خلاف گل ہوئی تو کہتے ہیں یہ کتے بھونکتے ہیں. اور کوئی بغیرت کہہ رہا ہے, کوئی کیا کہہ رہا ہے, کوئی کیا کہہ رہا ہے. جی اس عورت کو قید کر دیا, وہ زرداری کا پٹھا سب کو بغیرت کہہ رہا تھا. اسمبلی میں کھڑے ہو کر دنیا کیا تاثر لے گی. میری تقریر تو تھی ویسے مولوی خادم حسین کی, اور میری تقریر تو تھی حضور کی ناموس کے لیے تھی. اس کو تم نے میڈیا پر چلایا, یہ گالیاں دیتا ہے, یہ گالیاں دیتا ہے, یہ گالیاں دیتا ہے, یہ گالیاں دیتا ہے, یہ گالیاں کر کر کے جناب. تو اب بتاؤ نا, اپنی ذات کا مسئلہ ہے تو تم تو ایک دوسرے کو کھانے کے لیے دوڑ پڑے. ہم نے تو صرف بات ہی کی تھی ابھی. ہماری قوم کا حافظہ اگر ٹھیک ہے تو اس بات کو یاد رکھے کہ ذات کے لیے وہ ایک دوسرے کو بغیرت کہہ رہے ہیں. تو میں نے تو حضور کی عزت کے لیے یہ باتیں کی تھی, اپنی ذات کے لیے تو نہیں بات کی تھی. ذات کے لیے تو ہم نے بڑے بڑے ظلم برداشت کر لیے, ذات کے لیے تو ہم نے چوں بھی کبھی نہیں کی. کیوں جی؟ ذات کے لیے تو ہم جنوری اور فروری اور دسمبر میں ہم رات کا سالن صبح کھا لیتے تھے. ٹھنڈی روٹیاں بھی کہیں نہیں چیخے وہاں کہ ہم مر گئے ٹھنڈے سالن کھا کے. لیکن جب بات حضور کی آتی ہے تو اس پر ہمارے جذبات کو لے کر جو بڑا جذباتی ہے تو اپنی پوچھا تھے جدوں پیر آیا ہوں دسو مولانا سخت ہے یا تمہارے یہ لیڈر سخت ہے. مولانا تو حضور کی بات کرتے تھے, حضور کی عزت کی بات کرتے تھے, اور وہ تو صحابہ کی سنت ہے جب حضور کے بارے میں کوئی بات کرے تو اپنے آپ سے باہر ہو جانا. حضرت توجہ بھائی, حضرت اسید بن عزیر نے دیکھتے ہی فرمایا بندرا, اور حضور کے سامنے لتہ لمیاں کی تھی بیٹھا. یہ تو صحابی کی بولی ہے. فرمایا بندر. کیوں جی؟ حضرت عمر نے عمیر بن واب نو ویکھ کے کی کیا تلواریں چکی ہوئی. فرمایا دونکم القلب. فرمایا اس کتے نو نپو. ترجمان نبی جب عمیر بن واب مسلمان ہو گئے نا بعد وچ, پہلے تو تلوار لے کے حضور والا آئے سن. تے حضرت عمر فرماندے سن جدوں یہ تلوار لے کے آیا نا تے اس ویلے میرے نزدیک خنزیر نال بھی بدتر سی, تے جدوں انہیں حضور دا کلمہ پڑھ لیا ہن میرے پتر نال بھی محبوب ہو گیا. ساڈے کول تو کوئی معیار ہے نا, ساڈے کول تو کوئی معیار ہے. تواڈے کول اپنی ذاتاں دا معیار ہے تے اپنی جماعتاں دا تے اپنی جناب دھڑے کٹن دا معیار ہے. ساڈے کول تے معیار ہے کہ حضور ایک بندہ آیا ہوا معاہدہ کر رہا رسول اللہ نا, حضور تے تشریف فرما بن تے اسید بن عزیر نو اپنے آپ تو باہر نہیں سی ہونا چاہیے. لیکن اقبال کہندا ہے مومن از عشق است و عشق از مومن است, عشق را ناممکن ہے ممکن است. اقبال کہندا جتھے عشق اوتھے مومن, جتھے مومن اوتھے عشق. دنیا جنوں ناممکن سمجھے کہ جڑے صحابہ حضور دے سامنے گردن نہیں سن چکدے. کیوں جی؟ گردن انج نہیں سن چکتے جس طرح انہاں سراں تے پرندے بیٹھے تے صحابی آندے نال گل کی کر دتی. فرمایا بندرا, اقبال کہندا جتھے عشق اوتھے مومن, جتھے مومن اوتھے عشق. دنیا جنوں ناممکن سمجھے اے نہیں ہو سکدا, عاشق کر کے وکھاندا انج ہو سکدا کیوں نہیں ہو سکدا. عقل صفاقت صفاق تر, پاک تر, چالاک تر, بے باک تر. اقبال کہندا جی عقل ظلم تے اتر آوے نا تے پھر عشق وڈا دلیر ہو کے دے سامنے آندا.
तुम्हारे जो जी मौलाना आप बड़ी सख्त बातें करते हैं, आप समलियों के तमाशे तुमने बनाए हुए, ये इनको पता ही नहीं है मस्जिद के आदाब क्या है। मस्जिद के आदाब तो यही है जो मैं बयान करता हूँ। हुजूर हजरत हसन जब हुजूर के खिलाफ गल्ला की ना मुशरिकीन दे शुआरा ने, तो हजरत हसन वास्ते हुजूर ने मिंबर बिछाया, तो हुजूर ने फरमाया कूलू लहुम कमा कालू, फरमाया जिवें उन्हें गल की ना हसन जवाब उंजे देना है, ਤੁਹਾਡੇ ਪਿੱਛੇ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਖੜਿਆ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਜਦੋਂ ਤੱਕ ਹੁਜ਼ੂਰ ਦੀ ਤਾਰੀਫ ਕਰਦੇ, ਹੁਜ਼ੂਰ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਦਾ ਮੂੰਹ ਬੰਦੇ ਸਨ ਨਾ, ਤੇ ਹੁਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਸਨ ਇਨ ਅੱਲਾਹ ਯੁਅय्यदु हसन बिरूहिल कुदस मा युनाफिकु व युफाखिरु अर रसूलिल्लाह, फरमाया जब तक हसन मेरे दुश्मनों को जवाब देता है और मेरी शान बयान करता रहता है, उस वक्त तक जिब्रील इसकी पुश्त पर खड़े रहते हैं। हमारे पास तो दलाइल मौजूद है ना, क्यों जी। हजरत उमर ने मेयार की दस्या, फरमाया जब तलवार चुक के आया ना हुजूर वाल, उस वेले इहदे नालों खिंजीर मेरे नजदीक अच्छा सी, लेकिन जदों इन्हें हुजूर दा कलमा पढ़ लिया हुण मेरे पुत्रां नालों ये महबूब हो गया। बाप में यार तो इतना सारा है। ते हजरत उसैद बिन उज़ैर ने आके गल के की थी, फरमाया बंदरा हुजूर के सामने लतलमियां की बैठा, वल्लाह एक किसे साहबी ने भी क्या होश करो क्या बात है, तुम पता नहीं है ये मुआहदा हो रहा है, शुक्र नहीं करते जान छुटन लगी, शुक्र नहीं लगे 50,000 का लश्कर जा रहा है, वो शुक्र नहीं करते, वो की करूँ मोड किसे मोटा नहीं दबाया, सानू कहते मौलाना हाथ थोड़ा सारे मरवाऊ असा की मरवाना है सारे सानू इंजी लोग थोड़ा जा किसी साहबी ने भी नहीं किया, तू है लड़न लगा ये तो मुआहदा खत्म हो जाना है, 50,000 का लश्कर हमला कर देना है। एक साहबी ने भी उसैद बिन उज़ैर ने किया, फरमाया जे फवल्लाहि लौला मजलिस रसूलिल्लाह लानफस्तु जंबक बिहाज़ा रुमह, फरमाया जे मैंने हुजूर दा आया ना होंदा ना, हुजूर सामने जलवगारन ते ऐसे नेज़रा मैं तेरे ढिड पाड़ देना। दूसरा है लानफस्तु खुशियत है का, दूसरी रिवायत है फरमाया मैं तेरे सारा कुछ कप के रख देना सी। हाँ जी तू हुजूर दे सामने लतलमियां की बैठा, एक गल ते की उसैद बिन उज़ैर, हज़रत साद आके खड़े हो गए, अर्ज की हुजूर तुसी की फरमा रहे की हो रहा है, फरमाया मैं तुहाडे वास्ते मुआहदा कर रहा हूं, तुसी दायरे पेटा ते पत्थर पत्ते रोटी खाण दी कोई नहीं, ठंडी हवा चल रही, सारे मदीना पाक दे 50,000 का लश्कर आया बैठा, अर्ज की हुजूर तुसी साडे वास्ते कर रहे हो, मैं हाँ आपके लिए कर रहा हूँ। साद बिन मुआज़ कहने लगे हुजूर तुसी साडी वजह तो इन्हां नाल मुआहदा करन लगे हो, तीसरा ऐसा मदीना पाक दी खजूरां देण लगे, हुजूर ने फरमाया हाँ आपकी वजह से। अर्ज की हुजूर मैं एक अर्ज कर रहा हूं जो हुक्म होवे थे, फरमाया बात करो क्या करना चाहते हो। अर्ज की हुजूर कद कुन्ना वहाउलाए, हुजूर ए भी जिन्हां नाल तुसी मुआहदा कर रहे हो ते असी भी, हुजूर असी मुशरिक लोग सी, बुतां दे पुजारी सी, ला नाबुदुल्लाह वला नारिफुहु, ना हमने कभी अल्लाह की इबादत की थी, ना जानते थे हम कि रब कौन है, हमें नहीं पता था, ये भी और हम एक ही थे। लेकिन हुआ क्या, वहुम ला यतमऊना याकुलू मिन तमरतिन, क्यों जी इल्ला गिरन औ बयान फहीना। हुजूर जब हम बुतों के पुजारी थे, ना रब को जानते थे, ना मानते थे रब को, तो ये सारे जितने आए बैठे हैं ना मुआसरा करके मुशरिकीन, इनकी जुर्रत नहीं होती थी कि ये हमारे बागों की एक खजूर ले जाए, इल्ला गिरन औ बयान, हाँ मेहमानी के लिए हम इनके सामने खजूरें रखते तो ये खा लेते थे, या हमारे बागों की खजूरें खरीद कर ले जाते थे। उस वक्त या रसूलल्लाह जब हम बुतों के पुजारी थे तो उस वक्त ये हमारी एक खजूर नहीं ले जा सकते थे। अफहीना अकरमनल्लाहु बिल इस्लाम, अब जब अल्लाह ने हमें इस्लाम के जरिए इज्जत दी, वहदाना लहू, और इस्लाम के लिए अल्लाह ने हमें हमारे कानों को खोल दिया, वअज़्ज़ना बिका वबिही, और अल्लाह ने आपकी वजह से और इस्लाम की वजह से इज्जत दी, नोती यमम वालना, हुजूर हुण साड़ियां खजूरा मुफ्त ला जाएंगे। जब हमें इस्लाम, अब इस्लाम का नाम ही कोई नहीं, हाँ इस्लाम का नाम ही कोई नहीं, जदों तुसी मन्नी नहीं इस्लाम दी रहनुमाई ते हिदायत मन्नी कोई नहीं, ना इस्लाम दी इज्जत कदी तुसी मन्नी कि साड़ियां इज्जतां इस्लाम दी वजह तो, साड़ियां इज्जतां हुजूर दी वजह तो। 50,000 का लश्कर आया बैठा, ऐ ते 2 मिनट टाइम रोटी किसी ने ना मिले, ऐ जी की मैंने तो रोटी नहीं मिली, मैं तो लबैक आला, ओ जी मेरा कारोबार नहीं चलिया, साहबी किसी ने क्या पेट उते पत्थर बन के उन्होंने तो जनाब उते उठ जबा हो रहे सन, हाँ जी उन्होंने तो यखनियां बना के पी रहे सन, 50,000 के लश्कर उठ जबा हो रहे सन, साहबा नूं तो खजूर भी खाण दी कोई नहीं सी। साढ़े लोग जनाब 5 मिनट इस्लाम वास्ते नहीं कर सकते, 5 मिनट बाद फरियादा शुरू कर दे, मारे गए लुटे गए, कुछ एक साहबी ने भी नहीं किया। उस वेले हजरत साद बिन मुआज़ गल के की थी, वअज़्ज़ना बिका वबिही, हुजूर कमाल की बात है, ये 25,000 जो आए बैठे हैं, हम इनको क्या समझते हैं, जो अल्लाह ने हमें इज्जत दिया आपकी वजह से और इस्लाम की वजह से, ये पेट पर पत्थर और ये मुआसरा हमारे पास असले का ना होना, हम इसको कोई हैसियत नहीं देते। अब हम इनको मुफ्त खजूरें दे देंगे, वल्लाहि मालना बिहाज़ा मिन हाजतिन, हुजूर अल्लाह की कसम उठाकर मैं कहता हूं कि जनाब हमें इस मुआहदे की कोई जरूरत नहीं। कैसे है गल है, इस देश में नूर है बाकी न सोज, इकबाल मौलाना रूम ने क्या ना, इकबाल ने पीर जो है
ایک اقبال پیر رومی اور مرید ہندی وہ اقبال نے گل کی تھی مولانا روم نا اس دیس میں نور ہے باقی نہ سوز آل دل اس دیس میں ہے تیرا روز اقبال کہنے لگا تھے نور بھی مک گیا سوز بھی مک گیا تے جڑے آل دلن وہ اس ملک بڑے تباہ حالن برباد ہو گئے ہن دس میرے پیرا میں ہندوستان وچ رہ کے کی کراں کیونکہ اس دیس میں نور ہے باقی نہ سوز اور آل دل اس دیس میں ہے تیرا روز اقبال کہنا ہن دس تو میرا پیر ہے میں ہندوستان وچ رہ کے کی کراں نہ نور ہے نہ سوز ہے نہ درد ہے تے جڑے آل حق انہاں نوں لوگ تے کھڑون نہیں دیندے ہن دس میں ہجرت کر کے ہندوستان چھڈ جاواں اقبال نے پیر مولانا روم گل کے کی تھی انہوں نے کہا کار مرداں روشنی و گرمی است گارے دونا ہیلا و بے شرمی است اقبال کہتا ایک کمینے دا کم ہوتا حالات دے مطابق چوں چوں کرنا مولانا روم کیا تو کوئی جھلا آدمی تو کی گل پہ کرنا کار مرداں روشنی و گرمی است مولانا روم فرمایا اقبال میرے مرید جڑے اللہ دے بندے ہوندے نا انہاں دا کم ہوندا نور پھیلانا تے انہاں دا کم ہوندا لوگاں نوں حوصلے دینا کہ نہ کہ خود رو پینا کار مرداں روشنی و گرمی است کیوں جی روشنی پھیلانا تے نال اپنی حرارت پھیلانا لوگاں وچ کہ تکڑے ہوئے کچھ نہیں ہوندا کمال ہو گئی بات جی کیوں جی جے بدر وچ صحابہ نوں فرشتیاں دی روڑ سی تے اج کشمیریاں نوں فرشتیاں دی روڑ کوئی نہیں لیکن اس وچ شرط ہے کہ پہلے کشمیریاں دے نال جا کے کھڑے ہو ہاں جی اللہ تنصروا فقد نصرہ اللہ اذ اخرج الذین کفروا ثانی اثنین اذ ما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ تعالیٰ پھر ایسے لشکروں سے مدد وجنود لم تروہا پھر اللہ نے تمہارے ایسے لشکروں سے مدد کی جن کو تم نہیں دیکھ سکے تھے تو جب صحابہ ایڈے بڑے بڑے شیر تے پہاڑ انہوں نے فرشتوں دی مدد دی لوڑ ہے تے آج سانو پاکستانیوں نے کوئی لوڑ نہیں لیکن اس کے لیے پہلے بدر میں جانا شرط ہے کیوں جی اور بدر کے اندر جا کر پھر سپہ سالار جو ہے حضور اس وقت سپہ سالار ہے حضور ساری رات ایک درخت کے نیچے روتے رہے یصلی و یبکی حضور ساری رات نماز بھی پڑھتے رہے درخت کے نیچے بدر میں اور ساری رات حضور روتے بھی رہے حتی اصبح مولا علی فرماتے ہیں یہاں تک کہ صبح ہو گئی حضور نے ایک لمحہ بھی آرام نہیں فرمایا پھر صبح حضور نے دعا مانگ دی تھی یا اللہ میں لے آیا 305 بندے اے میں لے آیا باقی 8 تک وہ نہ جنہوں حضور نے حصہ دیتا بدر دا 8 میں شامل کوئی نہیں سن جنہاں عملاً جہاد کیتا وہ کتنے سن 305 بس اے اللہ میں 305 لے آیا آج تو انہاں دی مدد فرمانی جے تو انہاں دی مدد نہ کیتی تو پھر قیامت تک تیری عبادت کسے نہیں کرنا کوئی تسی ماحول تے بڑا ہو نا فرشتے اترن دا اور انشاءاللہ ماحول بڑے مودی نو میں کہہ رہا ماحول بن جانا ہے توجہ تینوں پتہ ہی نہیں لبیک دے نعرے وچ پاور کتنی ہے توجہ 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 بس اتنی بات شور تکبیر سے تھر تھراتی زمین اعلیٰ حضرت بریلوی صحابہ جب چلتے سن تو منظر کی بیان کیتا شور تکبیر سے تھر تھراتی زمین جنبش جیش نصرت پہ نعرہ آئے دلیراں سے بن گونجتے اعلیٰ حضرت بریلوی فرماندے ہیں جنہاں جنگلاں میں جو صحابہ گزرے نا ایک باری جب نعرہ لایا نا تو جنگل بھی کہندے سن بھائی جدوں تے بڑیا چس آج ہی آئی نعرہ آئے دلیراں سے بن گونجتے غرشے کو سے جرت پہ چکا چک خنجر سے آتی صدا اعلیٰ حضرت نے اعلیٰ حضور دی تلوار دے بارے فرمایا حضور دی جب تلوار چلتی سی اُدھی بھی ایک عجیب آواز سی چکا چک خنجر سے آتی صدا مصطفیٰ تیری سہولت پہ لاکھوں سلام حضور تہاڈی بہادری ہوتے لکھاں سلام ہون تہاڈی تلوار وچ ایڈی سونی آواز آندی سی اس واسطے یہ مت کوئی سمجھے کہ جناب ہم کشمیر کو رگڑ جائیں گے مودی اور اس کے جتنے بھی یار اور ہواری جو پیچھے بیٹھے ہیں جن کے نزدیک کافر جو ہے وہ اقلیت بھی ہیں کافروں کے حقوق ہیں مسلمانوں کی نہ وہ اقلیت ہیں کسی علاقے میں نہ ان کے حقوق ہیں انشاءاللہ اقبال کہنا نقش نو اندر جہاں باید نہاد از کفن دزداں چے امید کشاد اقبال کہنا جلیا اٹھ خود اپنا جو ہے وہ اقوام اسلام بنا انہیں تو اقوام متحدہ بنائی نا تو اقوام ملت بنا کچھ تو کرنا نقش نو اندر جہاں باید نہاد از کفن دزداں چے امید کشاد اقبال کہنا جلیا انہاں کفن چوراں کو تینوں امید ہے شرع یورپ بے نظائے کیلو کال برہ را کرداس بر گرگاں حلال اقبال کہندا یورپ نے متفقن علیہ فیصلہ کر لیا جتھے دنیا میں مسلمان بھیڑ ملے بھیڑیا انہوں کھا جائے در جنیوا چیز غیر از مکر و فن سہ تو ہی میں شوان اخچیر من کہندا تینوں اقوام متحدہ تے جنیوا وچ جا کے کشمیر دا انہاں مسئلہ حل کرنا ہے نہ کہندا انہاں مسئلہ ایک عورت دا ہوے تے پاکستان تے دباؤ پا کے کیوں جے فیصلے کروا لیندے تے پورے کشمیر دا مسئلہ ہوے تے کفر چوں نہ رکے کہندا جلیا در جنیوا چیز غیر از مکر و فن اقوام متحدہ وچ سوائے مکر تے سوائے چال بازیاں دے اوتھے کچھ نہیں ہوندا ہاں جی میں کشمیر پر سالسی کرنے کے لیے تیار ہوں تو سالسی کرنی جنہیں افغانستان اجاڑیا تو سالسی کرنی جنہیں شام اجاڑیا تو سالسی کرنی جنہیں عراق برباد کیتا اب وہ تو شام سے کشمیر پر تو سالسی کرنے آئے گا ہاں جی بس اسی یہ نا اٹھا نو اپنے حوض تو پانی نہیں پین دینا اسی اپنے فیصلے انشاءاللہ خود کر لواں گے
اقبال کہندا در جنیوا چیز غیر از مکر و فن سیتوئی میں شوا نخچیر من. اقبال کہندا اوتھے اقوام متحدہ وچ سوائے مکر تے فریب تے چالاں تے اور کچھ نہیں ہوندا. کی فیصلے ہوندے نے؟ سیتوئی میں شوا نخچیر من. اقبال کہندا اوتھے فیصلے ہوندے نے کہ تو کشمیر نو نپ لے میں شام نو نپ لیندا, تو جناب اس نو بوسنیا تے چیچنیا نو نپ لے تے میں عراق تے شام نو تے جناب افغانستان نو نپ لیندا. کہندا اوتھے اس تو علاوہ کوئی فیصلے نہیں ہوندے. تو جلیا انہاں کول امید ہے تینوں, کدی بھی انہاں کول امید نہ رکھی کہ فرنگی بیٹھ کے تیرے بارے کوئی گل کرن گے. سجود آوری بار دارا و جمرا. اقبال کہندا اوے کدی بھی دارا و جم نو جا کے سجدہ نہ کری. اے کہ کیتا ہے تو جا کے دارا و جم اس وقت دے بڑے بادشاہ ہے نا, جمشید تو مراد جم ہے. ہاں سجود آوری دارا و جمرا. انہوں نے کہا تو دارا تے جم نو جا کے سجدے کیتے مکن بے خبر ہے رسوا حرم را. اقبال کہندا تو تے حرم نو برباد کر کے رکھ دیتا. سانو رسول اللہ فرما گئے سن سجدہ ایک جگہ کرنا ہے, میں تمہیں کعبہ دے کر جا رہا. یہ کہڑیاں گلاں جناب تسی. اقبال کہندا کدی بھی حرم نو رسوا کرن دی گل نہ کری. سانو ساڈے آقا مولا فرما گئے پیشانی ایک جگہ جھکڑی, وہ حضور فرما گئے جتھے جھکڑی. اس واسطے جڑا بھی حاجی جاندا نا تے پہلی واری کعبے تے نظر پیندی تے کی دعا منگدا؟ اللہم زدو شرفا و تکریما. یا اللہ کعبے دی عزت اور کعبے دی شرافت کعبے دی عظمت وچ ہور اضافہ فرما. سانو تے دعا منگدا ہر حاجی ویکھدے ہی کعبے نو, یا اللہ اس کعبہ معظم نو ہور اس طرح دے. تے جدوں اسی اودے واسطے دعا منگدے ہیں تے پھر سر کسے اور دے سامنے جھکنا ہے؟ نا سر ایک جگہ ہی جھکنا ہے. یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے ہزار سجدوں سے آدمی کو دیتا ہے نجات. بس یہ پیشانی صرف ایک ہی جگہ جھکنی ہے. اور انشاءاللہ کشمیر کا مسئلہ جو ہے وہ حل ہو جائے گا. یعنی کشمیری ساڑھے نال ہون کے کھڑے انشاءاللہ. جی اس کے بہت سارے حل ہیں, اس کا حل ایک ہی ہے, اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر. کیوں جی؟ اپنی ملت پہ قیاس اقوام مغرب سے نہ کر کہ خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی. ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار اور قوت مذہب سے مستحکم ہے جمعیت تیری. قطرہ آب وضو کمبر ہے در بہا برطرز خونے کیسر ہے. اقبال کہندا تو کافرہ تے انہاں فرنگیاں دیا گلاں کرنا. کہندا مولا علی دے جڑے غلام سن حضرت کمبر انہاں دے وضو دے پانی دا ایک قطرہ کیسر بادشاہ دے خون نال بھی افضل ہو. اعلی اے ساڈی اقوام اپنی ملت پہ کیا اقوام مغرب نس. اسی ملت ہاں, قوماں ہوندیاں جڑیاں دوسرے وچ ضم ہو جاندیاں. ملت ہوندی جڑی دوسری قوماں نو اپنے اندر ضم کر لیندی. بلال از حبس صہیب از روم اور سلمان از فارس اور بولاب از مکہ چے بولا جبیس. یہ ملت اسلامیہ ہے جنہیں بلال نو اپنے اندر ضم کر لیا, تے جنہیں سلمان نو اپنے اندر ضم کر لیا, جنہیں مکے والے نو اپنے اندر ضم کر لیا, تے یمن والے نو بھی اپنے اندر ضم کر لیا, تے ہندوستان نو بھی ضم کر لیا, تے بنگلہ دیش نو بھی ضم کر لیا, تے انڈونیشیا نو بھی ضم کر لیا, تے افغانستان تے کشمیر نو بھی. اس نو کہندے ملت. ہم اپنی ملت پہ کیا اقوام مغرب سے نہ کر. انشاءاللہ یہ شعر پھر ہوشیار ہونے والا ہے. اپنے اندر بزدلیاں ختم کر دو, اے بزدلیاں دے کم چھوڑ دو, کچھ نہیں ہونا. کیوں جی؟ حضور دی مبارک تلوار جڑی حضرت ابو دجانہ نے حضور دیتی تے کی لکھیا سی وفی الاقبال مکرمۃ وفی الجبن عار والمرء بالجبن لا ينجو من القدر. فرمایا آگے بڑھنا عزت ہے. کیوں جی؟ آگے بڑھنا عزت ہے اور بزدلی انسان کے لیے باعث شرم ہے. یہ حضور کی تلوار پر لکھا ہوا تھا میدان احد میں جو آپ نے ابو دجانہ کو دی. فرمایا آگے بڑھنا عزت ہے, بزدلی انسان کے لیے باعث ننگو آر ہے. اور والمرء بالجبن لا ينجو من القدر. فرمایا کوئی بندہ بھی اپنی بزدلی کی وجہ سے تقدیر سے نہیں بچ سکتا. کیوں جی؟ امیہ نہیں سی آندا, بزدلی دی وجہ تو نہیں سی آندا. جڑا حضرت بلال نو کٹدا ہوندا سی امیہ ابن خلف, حضرت سعد بن معاذ انہوں کیا سی, حضور نے فرمایا تو قتل ہو جائے گا. انہوں نے کہا مکے جبار, انہوں نے کہا میں اے نہیں مینوں پتا. حضور نے فرمایا تو قتل ہو جانا ہے. یہ بدر والے دن بالکل مکی جو نکلنا ہی نہیں سی چاہتا. انہوں پتا سی بھائی تیرے منہ سے جو بات نکلی وہ ہو کے رہی. ابو جال گیا, انہوں نے کہا چنگا تو سردار آدمی, یہ تو نہ گیا تو سارے کسی نہیں جانا, تو سردار ہے تھوڑا جا تو ساڑھے نال چل, اگلی منزل تو واپس آ جاویں. اگلی تے گیا تو انہوں نے کہا تھوڑا جا اور چل, یہاں تک کہ دھکا لگا کر فرشتے اسے بدر میں لے آئے. والمرء بالجبن لا ينجو من القدر. اس کا مرنا لکھا جو بدر میں تھا. تو آپ اس کی بزدلی یا اس کے اپنے جتنے بھی تحفظات تھے اس کو کیسے بچا سکتے؟ اس کی بیوی نے کہا بھی تھی, اور اس کی بیوی نے, کعب بن اشرف کی بیوی نے نہیں کہا. حضرت کنا آواز دیتی, محمد بن مسلمہ تھلو آواز دیتی, فرمایا جناب تھلے تشریف لے آؤ, تے اے ساڑھے ہتھیار لے لاؤ تے گندم دے دیو. تو بیوی کہنے لگی مکانک فواللہ اسمع صوتا یقطر منہ الدم. حضرت محمد بن مسلمہ فرمایا نا تھلے آ تے تینوں اے ہتھیار دے دیں, سانو کڑنگ چاہیے تھی. وہ معاہدہ ہویا سی, وہ زنانی کہنے لگی مکانک. انہیں کہا اپنی جگہ تو ہلی نہیں. نا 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 واللہ اسمع صوتا یقطر منہ الدم. انہیں کہا اے جڑی تھلو آواز آئی نا اے جو خون ٹپکدا پیا. انہیں نہیں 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 تقدیر تے آنی. وہ زنانی نے نپیا وہ بازو اللہ کا امرا, تو زنانی وہ بازو نپ لیا کعب بن اشرف دے. انہیں کہا تھلے نہیں جاڑو, تھلے تانوں مار دین گے. انہیں کہا جلی ہوئی ہیں, اور تھلو آئے تے محمد بن مسلمہ تے دوڑ لا دیتی.
امیہ ابن خلف بدر پہنچ گیا تے نسی جاوے نسی جاوے نسی جاوے. حضرت بلال دی نگاہ پہ گئی, فرمایا نجا امیہ ہلاک بلال. فرمایا جا جو امیہ بچا تے پھر بلال نہیں بچا. نپو اینو نپیا کہ نہیں. صحابہ انہوں وڈیا, صحابہ کہندے انج آواز کڈدا سی جویں ہن وڈی عید تے بیل نہیں ڈاندے تے بڑ بڑ باں کردے بیل. صحابہ کہندے امیہ ایویں آوازاں کڈدا سی اس دن جناب, ڈکراندا سی بیلاں دی طرح. تو میرے آقا نے فرمایا ول مارو بالجبن لا ينجو من القدر. فرمایا جتنا بھی کوئی بزدلی اختیار کرے گا نا تو تقدیر سے نہیں بچ سکتی. ہن میں اج حدیث کی کتاب کھولی نہیں جہاد والی کہ صحابہ جڑے میدان احد شہید ہوئے, وہ جنت عرش دے تھلے جڑے وہ چراغ لٹک رہے سن نا, پرندے دی شکل وچ انہاں دی روحاں اوتھے جا بیندیاں سن. تے جو انہاں نوں کھان پین تے رہن دا سامان ملیا نا, تے صحابہ دی روحاں کہن لگیاں سن کاش کہ ساڈی کوئی خبر صحابہ تک پہنچا دیندا. رب نے فرمایا میں پہنچا دیندا. تو پھر اس تو بعد آیت نازل ہوئی ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا. ہرگز ان کے بارے میں گمان نہیں کرنا جو اللہ کے راستے میں شہید ہو گئے کہ وہ مردہ ہیں. بل احیاء عند ربهم يرزقون, بلکہ وہ زندہ ہیں, انہیں رب کے ہاں رزق دیا جاتا ہے. فرحین بما آتاهم الله من فضله, وہ خوش ہے جو اللہ نے اپنے فضل سے ان کو عطا فرمایا.